میرے مالک کائنات رب کریم نے فرمایا میرے پیار دے انداز نے کسی نو میں دولت دے کے زمانہ وا کسی نو غربت دے کے زمانہ وا کسی نو بیماری دے کے زمانہ وا اللہ کیسا پیار ہے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام کے غلاموں رب کائنات دی ذات فرماندی پہلے میں حسین نو میرے مصطفی دی گود وچ بٹھا کے زمانہ پھر میں حسین پاک نو نانے دی کندھے تے سوار کروا کے زمانہ واللہ دی زلفاں نو مقام بنا کے دیکھیا ایمان والا میرے حسین نو اپنے مصطفی دی گود وچ سلا کے دیکھیا جناب فاطمہ زہرا دا شیری پلا کے دیکھیا مولا علی مشکل کشا دا پیار دلوا کے دیکھیا پھر حسین نو کربلا دی وچ خیمے لگوا کے دیکھیا پھر حسین دا 18 سال دا بچہ شہید کروا کے دیکھیا پھر 6 مہینے دا لڑکا شہید کروا کے دیکھیا پھر میرے حسین پاک تے نیزے دی نوک تے قرآن سنوا کے دیکھیا میرے خدا دی آزمائش محبت دا اندازہ ہے نوح علیہ السلام ایمان والوں نے دی کشتی نو جو دے پہاڑ نال لگایا بے شک نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حوثیہ نعرہ حوثیہ نعرہ حوثیہ میرے نبی دے غلاموں میری حضور نال پیار کرنے والوں میرے کریم آقا دی ذات تے درود پڑھنے والوں خدا جدو آزماتا ہے تے بڑا قریب ہو کے آزماتا ہے اللہ تعالیٰ اپنا صبر دیکھدا ہے اللہ تبارک و تعالیٰ جس محبوب نال پیار کرنے والوں اللہ تعالیٰ نے نوح علیہ السلام دی کشتی نو جو دے پہاڑ نال لگا کے دیکھیا یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ وچ بٹھا کے دیکھیا یوسف علیہ السلام نو فتیا تے بکوا کے دیکھیا پھر یوسف نو مصر دا بادشاہ بنا کے دیکھیا پھر ابراہیم نو اگچی گروا کے دیکھیا پھر اگ نو گلزار بنا کے دیکھیا پھر اسماعیل علیہ السلام نو منا دے میدان وچ لٹا کے دیکھیا ایمان والا پھر اسماعیل علیہ السلام دی جگہ تے جنت تے دمبا منگوا کے دیکھیا اے پیار دا راز ہے یہ تو سونا پیار کردا ہے انوکھے انداز نال کردا ہے ایمان والو ظالماں نے پتھر مارے تد شہید ہو گیا محبوب دا کدی محبوب نو گاراں چ رلا کے دیکھیا ہے یہ تو سونا بڑا سونا لگیا تے رشا تے بلا کے دیکھیا سبحان اللہ سبحان اللہ میرے خدا دی اسے دی دنیا تو ماں چلی گئی خدا پھر بھی دیکھدا ہے بندہ کیا کردا ہے میرا شکر ادا کردا ہے یا ایمان والو بے صبری کا مظاہرہ کرتا ہے لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر دنیا سے ماں چلی جائے صبر نہ آئے تو اپنے نبی کے صبر کو یاد کر لیا کریا ایمان والو دنیا تو ماں چلی جائے سیدہ زینب دے صبر کو یاد کرو دنیا تو باپ چلا جائے بی بی سکینہ دے صبر کو یاد کرو دنیا تو بچے جوان چلے جائے بی بی شہربانوں دے صبر کو یاد کرو ام لیلہ دے صبر کو یاد کرو بچیاں دی جوڑی چلی جائے کہ میرے حسین دی بہن سیدہ زینب دی اونے محمد دی جوڑی یاد کرو صابرہ دا خاندان اپنے تے فوتگی ہو جائے نا اپا تے رو کے اللہ کی شکوی بھی کر لینے پر نبی دی گھر والے ہونے ایمان والے سیدہ زینب دی جوڑی قربان ہو گئی میری بیٹی نے باویلا نہیں کیتا شہربانوں دے ایمان والا پتر قربان ہو گیا آپ نے باویلا نہیں کیتا میرے حسین پاک دے 18 سال دے شبیہ مصطفی علی اکبر شہید ہو گئے میرے حسین دے اللہ نال گلا شکوا نہیں کیتا جناب سکینہ دے بابا شہید ہو گئے بی بی سکینہ یتیم ہو گئی آپ نے باویلا نہیں کیتا ایمان والوں نے کیتا کیا ہے ایمان والوں نے دیا صورتاں تے او صورتاں نے جنہاں نو ویکھ کے قرآن یا شان والیاں نے نبی دے غلاماں آپ نے شبیہ مصطفی 18 سال دا پتر قربان ہو گیا میرے حسین نے باویلا نہیں کیتا ایمان والوں نے دیا صورتاں تے شان والیاں نے ایمان والوں ماما دی گول اجڑ جائے ماما کہہ دیا میرا جہان اجڑ گیا اور جنہاں بچیاں دی ماں ڈر جائے وہ کہہ دیے ایمان والوں جہان اجڑ جاتا ہے ایمان والوں جنہاں دا پاک دنیا تو چلا جائے وہ دیا کہہ دیا ساڈا جہان اجڑ گیا ہے وہ جنہاں پہنا دی ویر ٹر جاتے نے وہ پہنا کہہ دیا ساڈے ہاسے مک جاتے نے کیونکہ عاشق لکھتے نے ماں مرے تے کے مک دے ماں مرے تے
پیکے بکول دے تو باپ مرے گھر گھر بلا کوئی ویر مرن تے مک جان سے اجڑ جانا جے ملا بیلی بیلی ہر کوئی آکے میں بھی آقا بیلی سجدہ باج محمد بخشا سنی پئی حویلی ویر ویرانے درد بڑھو دے ویر ویرا دیا باوا پاپ سرا دے تاج محمد ماوا ٹھڈیا چھاوا ماما والے ماما دے کو نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ یا غوثیہ سبحان اللہ ماما والے ماما دے کو ہر فریاد لیو دے پر مویا ماما والے رو رو آپی کر جانے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ سرکار کی آمد دلدار کی آمد طاہا کی آمد یاسین کی آمد نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ یا غوثیہ ہے دعا میری یا مولا نہ مرنے کسے دیا ماما ماں دے پیرا تھلے جنت تے ماما ٹھڈیا چھوا تیاں نہیں پردیس وے بابل تے پترا لئی جاگیرا وے دکھ سکھ سینا کچھ نہ کہنا تیاں دیا تکبیرا ایمان والا نبی دے گھر والے نے مولا حسین دی شہزادی یتیم ہو گئی سیدان دا خاندان کیے اگر سامنے لاشیں رکھے نے انہاں وویلا نہیں کیتا بلکہ سر سجدے چرا کے آکھیا مولا ساڈا نذرانہ قبول کر لے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ یا غوثیہ مولا ساڈا نذرانہ قبول کر لئی ایمان والو بی بی شہربانوں نے اپنے پتر پیش کر کے آکھیا مولا میرا نذرانہ قبول کر لئی ایمان والو بی بی زینب نے جوڑی لٹا کے آکھیا مولا میرا نذرانہ قبول کر لئی میرے مولا حسین نے 71 تن قربان کر کے آکھیا مولا حسین دا نذرانہ قبول کر لئی جب بی بی سکینہ یتیم ہوئی ایمان والا ویر ٹر گئے چاچی
چاچے ٹر گئے ایمان والوں بابا ٹر گئے بچی یتیم ہو گئی ہے ایمان والوں عرش والے دیکھ رہے ہیں بی بی سکینہ کیا کرے گی آپ نے سر سجدے چ رکھیا مالکا اگر پیاس دیتی تے قبول کیتی ہے اللہ بھوک دیتی تے قبول کیتی ہے اللہ دیر لے لے مولا قبول کر لے آئے یا اللہ سکینہ یتیم ہو گئی ہے اللہ سونیا میں گلہ نہیں کر دی میں شکوہ نہیں کر دی بی بی نے سر سجدے وچ رکھیا آپ نے فرمایا میری دادی جیدا نام فاطمہ ہے میرا دادا جیدا نام شیر خدا ہے میں بیٹی حسین دیا اللہ میں شکوہ نہیں کروں گی اللہ میں تیری بارگاہ دے اندر اللہ شکوہ سے شکایت نہیں کروں گی اللہ میں یتیم ہو گئی ہوں میں سر سجدے وچ رکھ کے کہنی اللہ تو راضی ہو جا اللہ تو راضی ہو جا ایمان والا جی پیر ٹر جائے باپ ٹر جائے ماں ٹر جائے اولاد ٹر جائے تے صبر نبی دے گھر والیاں کو منگیا کرو اللہ انہاں دا صدقہ سانو بھی صبر عطا کر دے او بڑا لجپال گھرانہ ہے بڑی عزتاں والا گھرانہ ہے اللہ فرماتا ہے جیڑا صبر کردا ہے تیرا رب صبر والیاں دے نال ہوندا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ یا غوثیہ سرکار دے غلام اللہ پیارے حبیب اللہ صدقہ سب نو صبر عطا فرمائے اللہ کریم جنہاں دے گزر گئے اللہ یہ سمجھ نو بھی صبر عطا کرے سونے جدا دنیا تے کوئی بھی نہیں انہوں نے میرے نبی دا سہارا عطا فرما اللہ تبارک و تعالی سب نو میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صدقے صبر عطا فرمائے اللہ سونے اپنے پیارے حبیب دی بیٹی دا صدقہ کر کے یا رب کریم ساڈے تے پوری محفل تے سونے قبولی دی چھایا کر دے سونے مصیبتاں پریشانیاں تکلیفاں دور کر دے آمین ثم آمین یا رب العالمین سرکار دے غلام دیوانے میرے